جنت جان تو پہلا میدان محشر دے اندر جناب سانو ٹھہرنا پے گا کتنی دیر ٹھہرنا پے گا 50,000 سال دے برابر دن ہوئے گا ویر سونیا بڑیاں بڑیاں تیاریاں کرنا ہے آنا میدان محشر دی بھی تیاری کر لے آنا کچھ میدان محشر واسطے بھی جناب کچھ تیار کر لے کچھ کمال ہے اللہ اکبر اللہ حوض کوثر جڑا ہے نا میدان محشر دے اندر ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ کہہ رہے ہوئے گا اللہ اج مینوں بچا لے اللہ اج مینوں بچا لے باپ کہندے اللہ اج مینوں بچا لے ماں کہندی اللہ اج مینوں بچا لے بیٹا کہندے اللہ اج مینوں بچا لے بیٹی کہندی اللہ اج مینوں بچا لے مگر قربان جاواں میرے مصطفیٰ دی عظمت دیکھ کے آ کہنے میرے مصطفیٰ دی شان دیکھ کے آ کہنے میرا مصطفیٰ اتھے کہہ رہے ہوئے گا یا ربی امتی یا ربی امتی اللہ اج میری امت نو بچا لے اللہ اج میری امت نو پار لگا دے